ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحت الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات جنہیں موٹر سائیکل چک کے لین گئے ساریاں واپس لائے سارا رستہ بند دے کتنے کھڑ ساریاں اتنے باہر بلوں پڑھائے ہیں تو اتنے لے آگے ساریاں اچھا کہ باہر کٹے مجھے مین
رستہ بند ہو گیا. موٹر سائیکل جڑیاں نے نا اتنے فرنٹ تے ہی کھلارنیاں چاہیے سن. رستہ بلاک ہو گیا. نال دے ساتھیاں ہونا جانا ہوتا ہے. کچھ بجری پئی ہے, کچھ موٹر سائیکل کھڑیاں ہو گئی ہیں. رستہ بلاک نہیں کرنا چاہیے. جنہ ساتھیاں دیا ہے تھوڑی باہر کر لو مہربانی. جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. پہلے اتنے شروع دے وچ اگے کھلوتے ہوندے سن, اتنے کھلارنیاں چاہیے شروع اگے آنی نہیں ہوں چاہیے. پوری کائنات دا الہ مشکل کشا حاجت روا مختار کل اللہ دی ذات ہے. درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے. رجب دا مہینہ جا رہے ہے. رجب دے مہینے دی مناسبت دے نال 22 رجب نو اسلام دے عظیم جرنیل کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اونا دی وفات دا دینے. اور رجب دا مہینہ جیڑا ہے اے حرمت والے مہینیاں دے وچوں چوتھا مہینہ ہے. ذوالقعدہ ذوالحج محرم تے ایک رجب یہ 4 مہینے حرمت والے نے جنہ دا تذکرہ رب کائنات نے اپنے قرآن چ بھی کیتا ہے. ذرا غور کیجئے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اس مہینے دا تذکرہ فرمایا ہے. اور اس مہینے دے اندر قسم قسم دیاں بدعات اور خرافات کیتیاں جاندیاں نے. کتے مولوی صلاۃ الغائب پڑھاندے نے, کتے مولوی نفل پڑھاندے نے, رجب دے اندر روزے رکھاندے نے جنہ دا سرے تو ہی وجود نہیں. ایک کونڈے آندے نے جی حضرت جعفر صادق جڑے نے وہ پیدا ہوئے نے اس وجہ تو اسی کونڈے بھرنے ہیں رجب دے اندر. یہ بالکل غلط بات ہے. امام جعفر صادق رحمت اللہ علیہ دی پیدائش جیڑی ہے وہ ربیع الاول چ ہوئی ہے, رجب دے اندر نہیں ہوئی. رجب دے اندر بڑے بڑے کارنامے سر انجام دیتے گئے نے. بڑیاں بڑیاں عظیم ہستیاں دنیا تو گئیاں نے. مہینہ رجب دا ہی کہ جدوں بڑے بڑے عظیم انسان جڑے نے دنیا تو گئے وہ دی ایک لمبی فہرست ہے. اگر رجب نو دیکھا جائے نا تو رجب دی ایک لمبی فہرست ہے. پہلے نمبر تے رجب 5 نبوی دے اندر ہجرت حبشہ جڑی عمل چاہیے حبشہ دی طرف ہجرت کی تھی. حضرت عثمان, حضرت رقیہ, حضرت زبیر, عبد الرحمن بن عوف, حضرت عبداللہ ابن مسعود, ابو سلمہ, ام سلمہ, یہ سب شریک سن. انہاں نے رجب دے 5 نبوی دے اندر پہلی ہجرت اسلام دی جڑی سی نا وہ رجب دے مہینے چ ہوئی ہے. راجے قول ہے کہ رجب 10 نبوت اپریل دا مہینہ 619 عیسوی ہے تے نبی دے چاچے ابو طالب دی جڑی ہے وہ وفات ہوئی ہے, وہ بھی مہینہ رجب دا ہے. رجب 2 ہجری دے اندر جنوری 624 دے اندر نبی علیہ السلام نے حضرت عبداللہ بن جحش نو اپنے صحابی عبداللہ بن جحش نو امیر سریہ بنا کے 12 مہاجرین دے نال نخلا دی طرف روانہ کیتا, وہ بھی مہینہ رجب دا ہے. یکم رجب 9 ہجری 14 اکتوبر 630 عیسوی نو اللہ دے رسول نے 30,000 صحابہ دا لشکر لے کے جدو تبوک دی طرف نکلے
وہ بھی مہینہ رجب دا ہے۔ 4 رجب 12 ہجری 14 ستمبر 633 ہجری نو عیسوی نو خالد بن ولید نے عراق دا علاقہ فتح کیتا ہے۔ حضرت خالد بن ولید وہ شخصیت ہے جنہ 125 جنگاں لڑیاں نے اور انہاں دے جسم دے اتے 90 زخم سن تیرہ تلواراں دے تے 90 جنگاں دے اندر ہی حضرت 125 جنگاں دے اندر ہی حضرت خالد بن ولید نو اللہ نے فتح دیتی ہے۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ چ بھی شکست نہیں کھا دی، اور حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ بستر تے موت آئی تے بڑے پریشان بھی انہاں میدانہ چ میں لڑیاں منو شہادت دی موت نہیں ملی۔ تے ایک صحابی کہن لگے خالد بن ولید نو تھانو نبی پاک نے سیف من سیوف اللہ کیا ہے، اللہ دی تلوار۔ تے خالد بن ولید نو کہن لگے اگر تسی شہید ہو جاندے اللہ دی تلوار ٹوٹ جانی سی، تو لوکاں نے کہنا ہی اور رب دی تلوار تے ٹوٹ گئی ہے۔ اس واسطے اللہ نے خالد بن ولید نو صحابی آندے نے تھانو میدان جہاد اس واسطے اللہ نے شہادت دی موت نہ ہمکنار نہیں کیتا کہ تسی اللہ دی تلوار ہو تے رب دی تلوار جڑی ہو ٹوٹ نہیں سکتی۔ اگے آئیے، اگے 24 رجب 12 ہجری 15 اکتوبر 633 عیسوی نو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے ایک علاقہ زومت الجندل وہ بھی فتح کیتا ہے تے حضرت خالد بن ولید نے فتح کیتا ہے۔ اگے 26 رجب 13 ہجری 25 ستمبر 634 عیسوی نو عمر نے خالد بن ولید نو ولید دی جگہ تے ابو عبیدہ نو امیر لشکر بنا کے بھیجیا۔ 15 رجب 14 ہجری 5 ستمبر 635 عیسوی نو عبیدہ ابن جراح نے دمشق نو فتح کیتا ہے، حضرت عبیدہ ابن جراح نے۔ 5 رجب 15 ہجری 13 اگست 636 عیسوی نو جنگ یرموک دا مارکا پیش آیا ہے، جن دے اندر رومیاں دی تعداد 2 لاکھ سی تے مسلمانہ دی تعداد ٹوٹل 33,000 سی تے اللہ نے رومیاں نو ایڈی وڈی شکست نہ نوازیا، مسلمانہ نو اتنی بڑی فتح دیتی کہ اللہ پاک نے 1,24,000 تو زائد رومی جڑے سننا وہ 33,000 صحابہ دے کولوں مر گئے، جہنم واصل ہو گئے۔ 22 رجب 60 ہجری 17 اپریل 680 عیسوی بروز جمعرات حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دے اتے جدو وفات ہوئی تے یزید نے حکومت سنبھالی، وہ بھی مہینہ رجب دا ہے۔ 5 رجب 92 ہجری 128 اپریل 1711 عیسوی نو طارق بن زیاد نے اندلس نو فتح کی تھا۔ رجب 141 ہجری نومبر دا مہینہ 758 عیسوی نو عباسی خلیفہ ابو جعفر منصور نے شہر بغداد کی بنیاد رکھی، وہ بھی مہینہ رجب دا ہے۔ 8 برس تو بعد اس شہر دی تعمیر دا کم جڑا وہ جاری کیتا۔ 149 ہجری 766 یہ دی تعمیر جڑی یہ مکمل ہوئی۔ بعض دے نزدیک ہے کہ رجب 141 ہجری دے اندر حضرت جعفر صادق نے وفات پائی ہے، غلط ہے، انہاں دی وفات 15 شوال نو ہوئی ہے جعفر صادق رحمت اللہ علیہ دی۔ تو لہٰذا یہ لمبی فہرست ہے کہ رجب دے مہینے دے اندر امام شافعی رحمت اللہ علیہ فوت ہوئے، رجب دے مہینے دے اندر امام موسیٰ کاظم فوت ہوئے، جڑے مدفون نے اس وقت جنت البقیع دے اندر امام تقی جڑے نے وہ بھی رجب مہینے جو فوت ہوئے۔ اس طرح رجب دے مہینے دے اندر خلیفہ عباسی خلیفہ سی، وہ بھی رجب دے مہینے جو فوت ہویا۔ اس طرح اگے آئیے، یوسف بن تاشکین ایک بہت بڑا بادشاہ گزرے ہے، وہ بھی رجب دے مہینے جو فوت ہویا ہے۔ میرے بھائیو اگر اس تو اگے چلنا، سید نذیر حسین دہلوی وہ بھی مہینہ یہی ہے رجب دا، 1902 دے اندر فوت ہوئے۔ 18 رجب نو 1358 ہجری دے اندر 1939 عیسوی دوسری جنگ عظیم ہوئی، وہ بھی مہینہ رجب دا ہے۔ رجب دے مہینے دے اندر 3 جون 1947 دے اندر جدو پاکستان بنیا سی، وہ بھی مہینہ رجب دا سی۔
4 رجب نو یہودیاں نے فلسطین تے قبضہ کیتا، اسرائیل دا قیام وجود آیا، وہ بھی مہینہ رجب دا ہے۔ میرے بھائیو 22 رجب 1407 عیسوی 23 مارچ 1987 قلعہ لچمن سنگھ دے اندر بم دھماکہ ہویا، حضرت علامہ شہید مولانا حبیب الرحمان یزدانی شہید ہوئے، وہ بھی مہینہ رجب دا ہے۔ ہن ایک لمبی فہرست ہے، اگر یہ دیکھا جائے فلانا رجب چ پیدا ہویا، فلانا وفات ہوئی ہے، پورا سال سانو ایک دن بھی نہ ملے، اسی بدعات اور خرافات نہیں لگے رہی۔ اتنی لمبی لسٹ ران دا مقصد ہے کہ صرف ایک چیز نو مد نظر نہیں رکھنا چاہیے کہ امام جعفر صادق پیدا ہونے تاں کنڈے دینے اب بدعات خرافات تاں کرنے۔ میرے بھائیوں نہیں، 22 رجب نو حضرت امیر معاویہ دنیا تو وفات پا گئے، اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی او عظیم شخصیت ہے جدے واسطے میرے نبی نے دعاواں کی تھیاں۔ انہاں دا نام معاویہ بن ابو عبد الرحمن، کنیت والد دا نام ابو سفیان ہے، اور انہاں دی والدہ دا نام ہندا سی، جنہیں حضرت امیر حمزہ دا کلیجہ کٹ کے چبایا سی۔ لیکن اللہ نے امیر معاویہ نو حدیبیہ دے موقع دے اتے مسلمان کیتا ہے۔ 8 ہجری دے اندر مسلمان ہوئے نے۔ انہاں دے والد ابو سفیان فتح مکہ تو بعد مسلمان ہوئے نے۔ جدو مکہ فتح ہویا ادو ابو سفیان نے کلمہ پڑھیا، لیکن امیر معاویہ 8 ہجری دے اندر مسلمان ہو چکے سن حدیبیہ دے مقام تے۔ ذرا غور کیجئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی حدیث، آقا علیہ السلام نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے دعاواں کیتیاں۔ آئیے ذرا غور کیجئے، حضرت عبد الرحمن بن امی عمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، عبد الرحمن بن ابی عمرہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، اللہم اجعلہ ہادیا مہدیا واحد بھی، اے اللہ میرے معاویہ نو ہدایت والا بنا دے، اللہ میرے معاویہ نو ہدایت یافتہ بنا دے، اللہ اے دے ذریعے لوکاں نو ہدایت دے، اللہ معاویہ نو ہدایت یافتہ بھی بنا دے، اللہ انو ہدایت والا بھی بنا دے، اللہ اے دے ذریعے لوکاں نو ہدایت دے۔ ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ، میں سری دے ٹائم سنیا، سری دا ویلا تے جگہ دے پیر تہجد دی نماز دے اندر دعا کر رہے نے، اللہ اکبر کبیرہ دعا کی کر دے نے، اللہم علم معاویت الکتاب والحساب وکیل حساب، اے اللہ معاویہ نو کتاب دا علم دے دے، اللہ میرے معاویہ نو عذاب قبر تو محفوظ کر لے، اللہ میرے معاویہ نو اللہ اکبر کبیرہ عذاب قبر دے کولوں محفوظ کر لے۔ معاویہ ایک جنتی صحابی ہے۔ آئیے ذرا غور کیجئے، جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدوں معاویہ اپنی قبر دے وچوں باہر آؤن گے، انہاں دے اُتے ایک ایمان دی نور دی چادر ہوئے گی جدے اندر حضرت امیر معاویہ لپٹے ہوئے ہون گے، نور ایمان دی چادر دے اندر حضرت امیر معاویہ نو اس چادر نے چھپایا ہوئے گا۔ جدو قبر دے وچوں باہر نکلن گے، حضرت امیر معاویہ وہ شخصیت ہے سب تو زیادہ علاقہ فتح ہویا ہے حضرت امیر معاویہ دے دور دے اندر ہویا ہے۔ آؤ ذرا غور کیجئے، میں توجہ میرے ور رکھنا ہے، حضرت معاویہ جنتی نے عمیر بن اسود انسی روایت کر دینے، عبادہ بن سامد دے کول گئے، آندے نے ساحل محمد دے اتے ایک محل بنیا سی، وہ دے اندر ایک بی بی ام حرام ہے۔ حضرت عمر کہیں دے نے ام حرام نے بیان کیتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اول جیش من امتی یغزون البحر قد اوجب الجنہ، دنیا دے لوگوں میری امت دے اندر جڑے سب تو پہلے لوگ بحری جنگ کرنگے، دریا اور سمندر دی جنگ کرنگے، او جڑا بیڑا ہوئے گا او دا پہلا جڑا مارکا ہونا ہے سمندراں اور بری لڑائیاں دا، بحری لڑائیاں دا، او دے کمانڈر کون بنے نے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ لوگوں بحری بیڑے حضرت عثمان دی خلافت دے اندر 1757 بحری بیڑے جڑا تیار کروان والا اس روئے زمین تے
پہلا چیف کمانڈر کون ہے؟ وہ امیر معاویہ ہے، جنہیں سب تو پہلا بیری بیڑا تیار کروایا وہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان دی خلافت دے اندر. اور امیر معاویہ اور شخصیت ہے جنہ دی 19 سال دی حکومت ہے. اگے آئیے اس تو قبل میں چلا، بڑی توجہ دے نال میری ایک بات کو سننا ہے. سعودی عرب دا کل جغرافیہ جیڑا ہے وہ 9.25 لاکھ مربع میل تے اس وقت مقرر ہے. یعنی پورے سعودیہ دا جڑا ہاتھ ہے نا جغرافیہ جڑا ہے وہ 9.25 لاکھ مربع میل ہے. دوسرے نمبر تے سوڈان دنیا دا ملک ہے جہاں 8.25 لاکھ مربع میل دے اتے سوڈان جڑا ملک ہے وہ آباد ہے. پاکستان جڑا ہے 3 لاکھ مربع میل دے اتے آباد ہے. اس طرح دنیا دے اندر 180 ملک نے اور 45 اسلامی ممالک نے، 70 جزیرے نے پوری آل ورلڈ دنیا دے اندر. پوری دنیا 1 کروڑ 20 لاکھ مربع میل تے آباد ہے. 1 کروڑ 20 لاکھ مربع میل تے آباد ہے. باقی سارا حصہ پانی ہے. خشکی دا چوتھا حصہ ہے جہاں جغرافیہ 1 کروڑ 20 لاکھ 1 کروڑ 20 لاکھ مربع میل ہے. ذرا غور کی حضرت ابو بکر صدیق دی خلافت کے اندر 9 لاکھ تو لگ کے 11 لاکھ مربع میل تک اسلامی حکومت رہی ہے. حضرت عمر دے دور چ 22 لاکھ، حضرت عثمان دے دور چ 44 لاکھ تک اسلام دا پرچم لہرایا گیا. حضرت علی دے دور چ بھی 44 لاکھ ہی سی. اس تو بعد حضرت امیر معاویہ حضرت حسن دا دور آیا، ادو بھی اینی حکومت سی. امیر معاویہ دا دور آیا نا تے 19 سال حکومت کی تھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے. تے کنی جگہ سی؟ ہاتھا کنہ سی 64,65,000 مربع میل تے امیر معاویہ نے حکومت کی تھی. یعنی پوری دنیا دے ادھے حصے تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے حکومت کی تھی. جیڑا ادھی دنیا دا مالک ہے آج انہوں کیا جائے وہ مسلمان ہی نہیں سی معاذ اللہ. آج دے ایمان یار دوسرے لوکاں نے تے صحابہ نو گالیاں دینیاں ہی دینیاں نے. ساڈے اپنے سنی بھائی کئی مولوی امیر معاویہ دے خلاف نے، وہ بکواس کرتے ہیں امیر معاویہ دے ایمان تے. دوسریاں نو اسی کی کہی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے روس، کابل، افغانستان، پشاور، عربی دی ایک کتاب ہے علامہ بلازری دی فتوح البلدان، وہ دے اندر علامہ بلازری نے لکھیا ہے کہ سارا علاقہ کابل، روس، افغانستان، پشاور، یہ سارا علاقہ حضرت امیر معاویہ دی دور حکومت دے اندر فتح ہویا ہے. اور پشاور دے اندر ایک صحابی آئے سن سنان بن مسلمہ، حضرت امیر معاویہ دی دور خلاف 35,000 صحابہ دا لشکر لے کے آئے پشاور دے اندر. پشاور نو فتح کیتا تے پشاور تو 4 میل باہر ایک قبر ہے جنہیں اتنے لکھے اصحاب بابا، وہ نبی دے صحابی سنان بن مسلمہ دی قبر ہے جڑا اودو 35,000 لشکر دا جرنیل بن کے آیا سی. لیکن یہ سارے علاقے کدوں فتح ہوئے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی دور خلافت دے اندر. اگلی گل سنو، سندھ دے اندر نا ایک کلاد شہر ہے، آج بھی ہے کلاد شہر سندھ دے اندر. اتھوں دا ایک راجہ سی، انہوں پتہ لگا بھی مدینے دے اندر ایک نبی آیا ہجرت کر کے، دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. انہیں اپنے بندے بھیجے کلاد شہر چ، انہیں کہا پتہ کرو بھائی. تے بندے چلے نے تے انہاں نے انہاں نو اے جڑا نہیں ہوندا ادرک، اینو آندے نے زنجبیر، ایک پا کے نا گھڑے دے وچ کچا سی تے گھڑے چ پا کے وچ پانی پا دیتا. اے ادرک بطور تحفہ نبی علیہ السلام نو بھیجیا تے نال انہیں ساگوان دی لکڑی بھیجی. ایک قافلہ چلتا ہے مدینے پہنچتا ہے، زور دا ٹائم ہے. میرے پیغمبر نے صحابہ نو کہا ہے اے قافلے دا سامان جیڑا ہے انہاں دی سواری دے اتروں اتارو. سواری تو سامان اتاریا جاندا ہے.
ایک کلاد شہر چو جان والا قافلہ میرے پیغمبر نو تحفہ پیش کردا ہے کلاد شہر دے راجے دا جیڑا اس شہر دا بہت بڑا راجہ سی تے انہاں نے تحفہ پیش کیتا ہے تے جھگاں دے پیر نے او جڑا ادرک سی انہوں کھادا صحابہ نو کھوایا آپ فرمان لگے اللہ نے اے دے اندر کئی بیماریاں دی شفا رکھی ہے تے او جڑی ساگوان لکڑی سی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نو کیا اے دی بھی چارپائی بنا دے او ساگوان لکڑ دی چارپائی بنائی گئی نبی علیہ السلام پوری زندگی اس چارپائی تے سوندے سن وہ ساگوان لکڑی دی جڑی چارپائی سی او دے تے آقا نے پوری زندگی آرام کیتا ہے آپ دا جنازہ بھی اس سے چارپائی تے اٹھایا گیا اس تو بعد حضرت ابو بکر صدیق اس چارپائی تے سوندے رہے ابو بکر دا جنازہ بھی اس سے چارپائی تے اٹھایا گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پھر اس چارپائی تے آرام کرتے سن اور حضرت عمر فاروق دا جنازہ بھی اس سے چارپائی تے اٹھایا گیا حضرت عثمان دی خلافت دا وقت آیا پیغمبر دے گھر دا سامان جڑا او فروخت ہویا وکیا تے او جڑی لکڑی دی چارپائی سی حضرت امیر معاویہ نے خریدی تے شام دے اندر لے گئے پوری زندگی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی دی چارپائی تے آرام کیتا ہے تے جنازہ بھی حضرت امیر معاویہ دا اسی چارپائی تے اٹھیا محدثین نے لکھیا ہے کہ اس چارپائی دی سب تو زیادہ قیمت امیر معاویہ نے دی تھی ذرا غور کیجئے اور پیغمبر دے ایک صحابی نے کعب بن زہیر انہاں دے کول نبی علیہ السلام دی چادر سی 200 میل دا سفر طے کر کے حضرت امیر معاویہ صحابی کو پہنچے کہنے لگے میرے کو تو 64 لاکھ دی بادشاہی للہ تے میں نبی پاک دی چادر دے دے کنا پیار ہے اور جس صحابی نو یار نبی دی چارپائی نہ اتنا پیار ہے حضرت سلمہ حبیبہ فرماندیاں نے نبی علیہ السلام دی بیوی حضرت امیر معاویہ دی بہن رشتہ دیکھو خال المسلمین نے حضرت امیر معاویہ قیامت تک آن والے لوکاں دے ماموں بھی نے کیونکہ انہاں دی سکی بہن ام حبیبہ ابو سفیان دی بیٹی سی اے ابو سفیان دے بیٹے سن حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ ایک دن نا حضرت امیر معاویہ نو تیل لگا رہی ہیں تیل سر چ تے نبی علیہ السلام آئے فرمایا ام حبیبہ ہی کرنی فرمایا اللہ رسول منو اپنے بھائی نہ پیار بڑا ہے تے میں کہا ادھر لیا میں تینوں تیل لانی ہے تے منو یہ دینا محبت بڑی ہے تے جگہ دے پیر نے الفاظ کی فرمایا زبان نبوت چو فرمایا ام حبیبہ تینوں ہی معاویہ نہ پیار نہیں اللہ تے او دے رسول نو بھی معاویہ نہ پیار ہے تینوں ہی پیار نہیں اللہ تے او دے رسول نو بھی امیر معاویہ نہ پیار ہے آئیے ذرا غور کیجئے نبی دے صحابی کعب بن زہیر نے انہاں دے کول پیغمبر دی چادر ہے 200 میل سواری درائی آن کے کہن لگے ساری بادشاہی للہ تے نبی دی چادر دے دے کعب بن زہیر آندے نے 200 میل دا سفر طے کر کے آیا امیر معاویہ پیغمبر دی چادر بدلے میں تیرے کو کچھ نہیں لینا میں اویں ہی دے دینا وا نبی علیہ السلام دی چادر لئی تے ساری زندگی اتے لیں دے رہے تے فرمایا جدوں میں مر جاواں مینوں کفن وی نبی دی چادر دے اندر ہی دیا جے اما جی ام حبیبہ فرما دیا نبی دے ناخن کٹے پئے سن میرے کو ناخن تے میں سنبھال کے رکھے سن تے میں اپنے بھائی کے نام لیا تے کہن لگے بہنا تھوڑے جے ناخن نبی پاک تے مینوں بھی دے دے ہاں اللہ اکبر فرمایا بھائی تو کی کرنے نے فرمایا جدو میں مر جاواں تے اکھاں کھول کے پیغمبر دے ناخن میری اکھاں چ رکھ دیا جے پیغمبر دی چادر چ مینوں کفن دے دیا جے نبی دے ناخن میری اکھاں چ رکھ دیا جے تاکہ مینوں اللہ پوچھے امیر معاویہ کی لے کے آئے فرمایا سونے اللہ میں تیرے نبی دے ناخن اپنی اکھاں چ رکھ کے آئے تیرے پیغمبر دی چادر چ کفن لے کے آئے اور ظالمو امیر معاویہ تے تبرہ کر دیا شرم نہیں جے ہوندی جیڑا 64 لاکھ 65,000
مربع میل دا حکمران 19 سال تک سیاست کی تھی، 19 سال تک حکومت کی تھی، اور میرے پیغمبر داؤ صحابی جنہیں واسطے میرے نبی نے دعاواں کی تھیں. اتنا جلیل القدر صحابی. آئیے ذرا غور کیجئے. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ میری عمر بھی امیر معاویہ نو لا دے. پھر حضرت امیر معاویہ اما جی عائشہ کو ہوں دے آن کے نا 2 سانوں ہو کے بہن دے تے فرما دے ماں جی نبی پاک دے کپڑے تے وکھاؤ بنو. نبی علیہ السلام دے کپڑے لے کے نا پانی دا پیالہ لے کے پیغمبر دے کپڑیاں نو وچ ڈبون دے تے نالے او پانی اپنیاں اکھاں تے چہرے تے مار دے تے نال او پانی پین دے. پیغمبر علیہ السلام نا اینی محبت اینا پیار کہ نبی دے کپڑیاں نا بھی پیار کرن والا امیر معاویہ. اور لوگوں ایک تے رشتہ اے وے کہ حضرت ام حبیبہ حضرت امیر معاویہ دی جڑی بہن پیغمبر دی بیوی ہے. دوسرا رشتہ حضرت امیر معاویہ دی بیٹی ہے رملہ، امیر معاویہ دی دختر حضرت عثمان دے بیٹے عبداللہ جڑے حضرت رقیہ دے بطن چو پیدا ہوئے. حضرت رقیہ دے بطن چو نبی دا نواسہ عبداللہ، نبی دے نواسے عثمان دے بیٹے عبداللہ دی بیوی حضرت امیر معاویہ دی بیٹی. یہ دوجا رشتہ ہے. تیسرا رشتہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بیوی اسماء بنت امیس جیڑی جعفر طیار دی بیوی حضرت علی دی بھابی پورے مدینے چ نظر ماری جدو جعفر طیار جنگ موتا چ شہید ہوئے ادو بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا میرے علی نو ابو بکر صدیق دا پسند آیا. جدو ابو بکر دنیا تو چلے گئے پھر اسے ہی اسماء بنت امیس نہ نکاح علی نے خود کیتا ہے. ہن ایسے ہی اسماء بنت امیس یا کل 9 بہناں سن. 6 بہناں جلیل القدر صحابہ دے گھر. اسماء بنت امیس دی ایک بہن حضرت عباس دی بیوی، دوسری بہن حضرت امیر معاویہ دی بیوی. امیر معاویہ علی دے بھی ہم زلف، حضرت عباس دے بھی ہم زلف، ابو بکر صدیق دے بھی ہم زلف، جعفر طیار دے بھی ہم زلف. اگے آئیے اور میرے پیغمبر علیہ السلام دے بھی ہم زلف. اسماء بنت امیس دی ستیلی بہن میمونہ بنت حارث یہ نبی علیہ السلام دی بیوی بنی، امہات المومنین بنی. یہ 3 رشتے نے جڑے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نبی پاک دے خاندان نہ وابستہ تھی. اور 5ویں پشت دے اندر جا کے حضرت امیر معاویہ دا سلسلہ نسب آمینہ دے لال محمد نہ ملتا جا کے صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے میں بات کر رہا ہاں جگاں دے پیر نے فرمایا سی جڑا پہلا بیڑا تیار ہوئے گا، پہلا بیری بیڑا فرمایا قد اوجب الجنہ اونا دے اتے جنت واجب ہو گئی ہے. پہلا بیری لشکر جڑا گیا ہے او دی کمانڈری امیر معاویہ نے کیتی ہے. نبی دی حدیث دے مطابق معاویہ دے جنتی ہون چ کوئی شک نہیں. نبی دی حدیث دے مطابق. اور ابو سفیان نا امیر معاویہ نو نبی علیہ السلام کو لے کے آئے کہنے لگے رکھو جی انہاں نو اپنے کول یہ دا خط بڑا اچھا ہے تے اللہ دے رسول ایک کاتب وحی بنے گا تھوڑی جڑی وحی آئے امیر معاویہ نو لگاؤ. 70 خط لکھے میرے نبی نے باہر دے بادشاہاں انہاں دے وچوں 35 خط امیر معاویہ کو لکھوائے جنہیں باہر دے بادشاہاں نو گئے کہ جدو آیت الکرسی نازل ہوئی سیر اعلام النبلاء علامہ ذہبی نے لکھیا اللہ نے آسمان تو جبریل نو ایک سونے دا قلم دے کے بھیجا. اللہ پاک نے کہا جبریل جاؤ اے قلم میرے محبوب نو دے دیو تے کہو میں اپنے امیر معاویہ نو دے. اللہ نے آسمان تو بھیجا ہے. کیوں؟ آیت الکرسی نازل ہو رہی ہے اس آیت الکرسی نو لکھے تے امیر معاویہ لکھے. آیت الکرسی نو سب تو پہلے نبی دے 35 کاتبان وحی نے
انہاں دے اندر 6واں نمبر امیر معاویہ دا ہے. یعنی 35 صحابہ جڑے سن قرآن اور حدیث دی وہی لکھیا کرتے سن. انہاں تے 6واں نمبر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا. آئیے ذرا غور کیجئے. جگاں دے پیر فرماندے نے پہلا بیری بیڑا ام حرام فرماندیاں نے کل تو یا رسول اللہ، اے اللہ دے رسول انا فیہم، میں بھی اس بیری بیڑے چوہاں گی جنہاں نو جنت دی بشارت دے رہے ہو. آقا علیہ السلام ثم قال النبی صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے اول جیش من امتی یغزون مدینہ قیصر مغفور لہم فقلت انا فیہم یا رسول اللہ قال لا. جگاں دے پیر فرماندے نے اے پہلا میری امت دا بیری بیڑا ہے، اے مدینے تو قیصر دی طرف روانہ ہوئے گا. مغفور لہم، اے جڑے نے بخشے نے، اس بیڑے نو اللہ نے معاف کر دیتا ہے. پیچھے کیا ہے؟ بیڑا جنتی ہے جڑے پہلے سمندری لڑائی لڑن گے، بیڑیاں تے لڑائی لڑن گے، بیڑیاں تے جہاد کرن گے. او لوگو جنہ بھی سمندر دا ایریا ہے، جننے جزیرے نے، انہاں سارے جزیریاں دا فاتح میرا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. تے نبی پاک نے فرمایا وہ لشکر جنتی ہے، وہ دی سپاہ سالاری کنے کی تھی؟ امیر معاویہ. ایک دن نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام انس بن مالک کہندے نے میری خالہ حرام بنت ملحان، حضرت ام حرام بنت ملحان روایت کر دیاں نے، کہی دیاں نے جگاں دے پیر میرے گھر ستے نے. تے آقا اٹھے نا تے مسکرا رہے نے، ہس رہے نے. تے اماں جی ام حرام فرماندیاں نے ما اضحکا یا رسول اللہ، اللہ دے رسول تسی ہس رہے ہو. فرمایا اناس من امتی اریزو علیہ یرکبون حاز البحر الاخضر کالمعلوکی علی الاسرتی قالت فدو اللہ ان یجعلنی منہم فدالہا ثم ناما ثانیہ ففعل مثلہا فقالت مثلہا. آئیے مثلہ قولہا. جگاں دے پیر فرماندے نے حضرت ام حرام نے پوچھیا اللہ دے رسول تسی مسکرائے ہو، میری امت دے کچھ لوگ میرے تے پیش کیتے گئے نے، خواب دے اندر میرے سامنے پیش ہوئے نے. اللہ اکبر کبیرہ، وہ تختاں دے اتے بیٹھے نے. اللہ اکبر کبیرہ، سبز رنگ دا دریا ہے، وہ دی کشتی دے اتے سارا لشکر بیٹھا ہے جی میں بادشاہ اپنے تختاں تے بیٹھے ہوندے نے. ام حرام نے عرض کیتا اللہ دے رسول دعا کر دے ہو اللہ منو بھی اس لشکر دے اندر جمع کر دے. نبی علیہ السلام پھر سو گئے، پھر آقا اٹھے، پھر مسکرا رہے نے، پھر اس قسم دی گفتگو کی تھی. پھر میں نبی علیہ السلام نو کیا اللہ دے رسول میرے واسطے بھی دعا کر دے ہو میں بھی اس لشکر چ شریک ہو جاواں. جدوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا ہے، امیر معاویہ نے جدوں تیاری کی تھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ ام حرام دی انہاں نال شادی ہو جاندی ہے. تے ام حرام کہندیاں نے ایسا کر کے بحری لشکر جا رہا ہے، عثمان دی خلافت دا دور ہے، چلاؤ چلیے اسی امیر معاویہ دے کول. اس لشکر دے بارے چ میرے نبی نے پشین کوئی دتی سی کہ ام حرام تو بھی اس لشکر دے اندر شریک ہوئے گی، اللہ تینو شہادت دی موت عطا کرن گے. حضرت عبادہ بن صامت نو لے کے ام حرام چل پئیاں. جدوں پہنچ دیاں نے امیر معاویہ دا لشکر تیار ہوندا ہے، یہ بھی وچ شامل ہو جاندیاں نے. رستے دے اندر انہاں نو موت آ جاندی ہے. حضرت بی بی ام حرام نو اللہ اکبر ترکی دا شہر استنبول ہے، او دے اندر ام حرام دی قبر اج بھی موجود ہے. رستے دے اندر طبی موت فوت ہوئیاں، لیکن جڑا جہاد واسطے نکلدا ہے انہوں رستے چ موت آ جاندی ہے، شہادت دی موت ہی مردا ہے. ام حرام نو رستے دے اندر موت آ گئی. ترکی دا شہر استنبول، اوتھے حضرت ام حرام بنت ملحان دی قبر اج بھی موجود ہے. وہ قبر کدوں بنی؟ حضرت امیر معاویہ دے دور چ بنی. ذرا غور کیجئے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چ نبی علیہ السلام نے کیسیاں پشین گوئیاں دتیاں. نبی علیہ السلام دے صحابی نے حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی عنہ،
سرگی ویلے نا تہجد ٹائم ابو ہریرہ ہی وضو کراندے ہیں نبی علیہ السلام نو ڈیلی. ایک دن ابو ہریرہ دی طبیعت خراب ہو گئی تے وہ وضو نہ کرا سکے تے امیر معاویہ موجود سن تے حضرت امیر معاویہ نے لوٹا پانی دا بھریا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو وضو کرا رہے نے تے آقا علیہ السلام فرماندے نے یا معاویہ ہائے ہائے اج تو قسمت دے دروازے کھلنے ہون رحمت دے دروازے ٹھار چاہون نا پھر گل ایویں ہی ہوندی ہے آئی کو لوٹا ہی کام کر گیا ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وضو کرا رہے نے میرے پیغمبر نے 2-3 بار ایویں سارا آسمان اٹھایا تے آندے نے یا معاویہ تو ان ولیت امرن فتق اللہ عز و جل وعدل. اوے معاویہ اللہ تینو حکومت عطا کرے گا او میرے معاویہ اللہ تینو بادشاہ بنائے گا میرے معاویہ اللہ تینو حکمرانی عطا کرے گا لیکن حکمرانی جدوں آئے اللہ کولو ڈردا رہی تے اپنی حکمرانی چ انصاف کردا رہی. سبحان اللہ سبحان اللہ. نبی علیہ السلام فرماندے نے علامہ البانی نے طبرانی دے اندر عبداللہ بن عباس دی روایت نو نقل کیتا ہے آندے نے رسول اللہ نے فرمایا سی اول هذا الامر نبوۃ ورحمۃ ثم یکون خلافۃ ورحمۃ ثم یکون ملکا ورحمۃ. پہلے میری نبوت ہے اور اس تو بعد نبوت تے رحمت ہے. پہلے میرا دور نبوت دا دور ہے رحمت دا دور ہے میرے تو بعد خلافت اور رحمت دا دور ہے یعنی میرے 4 خلیفیاں دی خلافت وہ بھی رحمت ہے میری نبوت بھی رحمت ہے. اس تو بعد جڑی بادشاہی آئے گی وہ بھی رحمت ہوئے گی. شیخ الاسلام ابن تیمیہ اس حدیث دی روشنی چ لکھتے ہیں فکانت نبوت و رحمہ وکان خلافت الخلفاء الراشدین خلافت و نبوت و رحمہ وکانت امارت معاویت ملکم و رحمہ. لوگو آؤ ذرا حضرت امام ابن تیمیہ لکھتے ہیں نبی علیہ السلام دی نبوت بھی رحمت خلافت بھی رحمت اس تو بعد جڑی امیر معاویہ دی سلطنت آئی بادشاہی وہ بھی رحمت ہے نبی دی حدیث کے مطابق. امام ابن تیمیہ نے فتاوی ابن تیمیہ چ لکھیا ہے. آج لوگ بکواس کرتے ہیں امیر معاویہ کے خلاف شرم نہیں آتی زبان درازی کرتے ہیں اور یزید دی آل لے کے امیر معاویہ نو گالاں کھڑیاں جانیاں. یزید ایک تابعی ہے معاویہ دا بیٹا ہے لیکن گل یاد رکھو کدی یہ نہیں ہو سکتا کہ صحابی دا بیٹا ہوئے اور پیغمبر دی شریعت کے خلاف کام کرے. آر کربلا دی لئی جانی امام حسین نو جی انہاں قتل کیتا ہے بھئی یزید نہ ساڈا کوئی لینا دینا نہیں. یزید دے بارے ساڈے محدثین چپ نے اسی نہ انہوں چنگا آنے نہ مندہ آنے انہی گل چھٹو. گل نبی دے صحابی امیر معاویہ صحابی ہے کہ نہیں کات میں وہی ہے کہ نہیں نبی دی امیر معاویہ نے دعاواں پائیاں نے کہ نہیں نبی نے امیر معاویہ واسطے دعاواں کیتیاں نے کہ نہیں بس یہ دا جواب دیو. کہ صحابی کون ہے نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلما رانی او رام الرانی. لوگو جنہیں ایمان دی حالت چ منو ویکھیا انہوں جہنم دی آگے چھوئے گی بھی نہیں. پھر اگے کی کیا ہے او رام الرانی جنہیں میرے ویکھن والے نو ویکھیا جنہیں میرے امیر معاویہ نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں لگنی. حدیث سلسلہ سیادی جگاں دے پیر فرماندے نے توبا لمن رانی توبا اورا مرانی. فرمایا انہوں جنت دی خوشخبری دے دیو جن نے منو ایمان دی حالت ویکھیا انہوں بھی خوشخبری جنت دی دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا. ایک حدیث اور سناواں آقا فرماندے نے جن نے منو بغیر ویکھن تو میرے تے ایمان لے آندا ہے انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے دیو. ہن آہاں نبی پاک نو ویکھیا نہیں نا بولیے ویکھیا جی
نہیں، لیکن سانو جنت دی 7 دفعہ خوشخبری ہے۔ شرک تو بچے رہا جے، بدعت تو بچے رہا گے، جنت لب جائے گی انشاءاللہ۔ ہاں نمازہ نہ چھڑیا جے، مطلب آپ کو بے نماز ہو کے جنت لبے گی، ورکا پار چھڑو۔ شرک بے نماز مشرک ہے، تو مشرک نو رب نے جنت نہیں دینی۔ بے نماز کافر ہے، انہوں بھی جنت نہیں لبنی۔ اہل حدیثہ لیبل لاننا جنت نہیں لبنی کہ شیشی دے اندر پیشاب ہوتے شربت بزوری لکھ دیو جنت لب، انہوں آکھو شربت بزوری بن گئے، نہیں۔ اندر شرک دا گند ہے، بدعات دا گند ہے، سود دا گند ہے، کبر دا گند ہے، حرام مال دا گند ہے، دنیا دے سارے گند کر کے اپنے اندر کٹھے کیتے نہیں، اتے لیبل لائے یعنی حدیث جنت لبے گی، ورکا پاڑ چھڑ۔ ایک بندہ سود کھاندا بھی ہے تے لیندا بھی ہے، پوری زندگی حرام کھاندیا لنگ گئی، جھوٹ بولدیا لنگ گئی، بات عملی چ گزر گئی، تے میں نے حدیث جی مولویوں نے کہا حدیث شرطیہ جنت چ جان گے۔ یہ گل نہیں ہے۔ آئیے امام اہل السنہ حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ انہاں دے کولوں سوال کیتا گیا، سنیے سوال کرنے والا کردا ہے، آندا جناب معاویہ حضرت امیر معاویہ افضل ہے کہ عمر بن عبدالعزیز افضل ہے؟ ہائے ہائے۔ امام احمد ابن حنبل رضی رحمت اللہ علیہ فرماندے نے معاویہ تو افضل الصادقین، فرمایا بھی اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضن معاویہ افضل ہے، کیونکہ معاویہ او صحابی ہے جن نے نبی دیاں دعاواں پائیاں نے، نبی کو دعاواں لیاں نے، نبی دے چہرے دی زیارت کیتی ہے۔ عمر بن عبدالعزیز نے نبی دی صحبت حاصل نہیں کیتی۔ عمر بن عبدالعزیز اچھا بادشاہ سی، منصف سی، لیکن 100 عبدالعزیز ہوئے امیر معاویہ دا مقابلہ کوئی نہیں۔ آج کی ہے یزید دا مقابلہ کیتا جاندہ ہے امام حسین۔ او بھئی حضرت امام حسین تے یزید دا کی جوڑے، کیوں موازنہ کر دے؟ او بھئی امام حسین نبی دا صحابی، نبی دا نواسا، پیغمبر دے کندھیاں دے چڑھ کے کھیڑدا رہا ہے۔ امام حسین تے یزید دا جوڑ کو نہیں، یزید تے تابعی ہے۔ ہن موازنہ کیتا ہے عمر بن ایک اور آیا، عمر بن عبدالعزیز دے کول آیا، کہنے لگا جی فلانا بندہ جڑا ہے نا وہ معاویہ نالوں امام احمد ابن حنبل نو آن کے کہندا ہے کہ فلاں بندہ ہے، ایک شخص دے بارے پوچھا گیا کہ عمر بن عبدالعزیز یا معاویہ کیڑا دعا جو افضل ہے؟ وہ عمر بن عبدالعزیز نو افضل سمجھدا ہے امام صاحب، وہ آندا ہے معاویہ افضل نہیں، عمر بن عبدالعزیز افضل ہے۔ حضرت امام احمد ابن حنبل کی آندے نے لا تجالسو ہو ولا تواکلو ہو ولا تشاربو ہو وَإِذَا مَرَضَ فَلَا تَعُدْ۔ اور میری گل دھیان نہ سن لے، جڑا آندا ہے عمر بن عبدالعزیز افضل ہے، امیر معاویہ افضل نہیں، او دے نہ کھانا بھی نہیں، او دے نہ پینا بھی نہیں، او دے نہ بہنا بھی نہیں، اللہ اکبر، وہ بیمار ہو جائے او دا پتہ بھی نہیں لینا۔ جڑا کہندا معاویہ افضل نہیں، عمر بن عبدالعزیز افضل۔ آئیے ذرا آگے چلنا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کیسر روم نو ایک خط لکھیا ہے۔ انہوں پتہ لگا نا روم دا جڑا بادشاہ سی کہ علی تے حضرت امیر معاویہ دے درمیان لڑائی ہوئی ہے، جڑی جنگ صفین ہوئی سی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ حضرت امہ جی عائشہ فرمانیاں سن جڑے عثمان دے قاتل نے علی نو آندے سن انہاں کو بدلہ لو، حضرت علی آندے سن میں نہیں بدلہ لینا، میں نبی دے شہر چ خون خراب ہے۔ ایسے گل تو مین گل لے ہی بنی، سانو کو زیادہ اندر جان دی لوڑ نہیں، نبی دے سارے صحابہ ہی جنتی نے، انہاں دے اختلافات اپنی جگہ تے نے، انہاں دے ذہنی تصورات اپنی جگہ تے نے، لیکن سارے صحابہ نو قرآن نے کہا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہوں، میرے تے راضی، اللہ اکبر۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا بھی ایویں ایویں نا جڑا کیسر روم دا جڑا بادشاہ نا وہ آندا میں حملہ کرنا ہے مدینے دے تے اسلامی ریاست کو فتح کرنا ہے۔ انہاں نے انہوں خط لکھیا، کہنے لگے اللہ دی قسم ہے ملعون،
اگر تو باز نہ آیا تے اپنے وطن دی حد تک نہ رہا، یاد رکھی میں تیرے واسطے پوری دنیا دی زمین تنگ کر دیاں گا۔ میرا تے علی دا اختلاف اپنی جگہ تے وے، لیکن قتل فیصلے تے علی دے خلاف میں تینوں لڑن نہیں دیاں گا۔ اور نبی علیہ السلام دے صحابی رضی اللہ تعالی عنہ امیر معاویہ، نبی پاک دا دور ہے، غسان دا ایک بادشاہ آیا، آخری بات سن لو پھر بات مکاؤ۔ غسان دا بادشاہ آیا، شہزادہ سی غسان دا، نبی علیہ السلام نو مدینے آ کے ملیا تے کہنے لگا جناب میں نا 6 میل پرا دور نا ایک سواری کھلاری ہے، وہ دیتے تھوڑے واسطے میں تحفے طائف لے کے آیا، سامان میں باہر ہی رکھا ہے، تو اتھوں کو بندہ نال بھیجو تے میرے کو تحفے طائف لائے تو تھانوں لیا کے پیش کر دے، میں تھوڑے واسطے سپیشل لے کے آیا۔ نبی دے خادم حضرت زید وہ بھی موجود نہیں، نبی دے صحابی حضرت انس آپ دے خادم سر یہ بھی موجود نہیں، حضرت امیر معاویہ بیٹھے، فرمایا معاویہ جی جی اللہ رسول، اور بھئیہ شہزادہ غسان دا یہ دینا جا تے مدینے تو بعد اسمانے کوئی تحفے طائف لے کے آیا، لے کے آیا۔ ہن مدینے تو 6 میل باہر گرمی دے دن تے حضرت امیر معاویہ نے نبی نے حکم دیتا میں جتی پانی بھی بھول گیا، اور ظالمو اس امیر معاویہ نو گالیاں دے دے ہو۔ آندے نے میں وہ جڑا ہی نا غسان دا شہزادہ انہوں میں کیا یار منو اپنی سواری دے نال بھالا ہے، گرمی بڑی ہے، تھلے زمین بڑی تھپی، کہنے لگا نہیں نہیں تو محمد دا کمی ہے، میں نہیں تینوں بانا، کمی لوگاں نو نہیں یہی باندھے۔ امیر معاویہ کہنے لگے چل تو تے سواری تے سوارے اپنی جتی لا کے منو دے دے، میں تیری جتی پالا، تو منو میری جتی دا بھی نہیں پتہ لگدا، پیغمبر نے آرڈر ہی اچانک دیتا ہے۔ کہنے لگا میں شہزادہ تے تو محمد دا کمی، اسی کمیاں نو کدی اپنی جتیاں نہیں پوائیاں۔ وہ نہ گھوڑے تے بہ کے نہ سواری تے ٹر پیا تے امیر معاویہ نال پیدل جا رہے نے کالی کالی تے زمین بھی فل تپی ہے، 6 میل باہر گئے تحائف لے کے آوندے نے تے امیر معاویہ دے پاؤں ننگے نے تے جھگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دیکھیا امیر معاویہ دے پاؤں ننگے، امیر معاویہ جتی نہیں پائی، اللہ دے رسول تسی آرڈر فرمایا تے منو جتی پانی بھی بھول گئی، تے اللہ دے رسول ہے تحائف نے وہ غسان دے شہزادے نے دیتے نے، تے نبی علیہ السلام نے فرمایا سی میری امت دا سب تو بردبار آدمی میرا امیر معاویہ ہے، یہ ادو آپ نے الفاظ فرمائے۔ اگلی گل ہن سنو جڑی سننا لی، امیر معاویہ دی خلافت چ غسان فتح ہویا تے معاویہ دے سپاہیاں نے اتھوں قیدی بنا کے آندے نے، جدوں سارے غسان دے لوگ قیدی بنا کے پیش کیتے حضرت امیر معاویہ دے سامنے، تے فرنٹ دے اتے نا سب تو پہلے جدے ہتھاں نو رسیاں نہ بنے ہیں اے وہی غسان دا شہزادہ سب تو اگے کھڑا سی۔ جدوں امیر معاویہ دی نظر پئی نا تے پہچان گئے، فرمان لگے بھی اے جڑا نا اے پہلا قیدی، ایدیاں رسیاں کھول دیو، اینو قید چ نہیں پانا، اینو اتھے مہمان خانے چ رکھو، ایدی خدمت کرو جنی کیتی جاندی ہے۔ وہ نا سن کے نا وہ جڑا غسان دا شہزادہ پریشان ہو گیا، بہرحال وہ بڑی غور نہ ویندا رہا، لیکن امیر معاویہ نے انہوں پہچان لیا، انہیں حضرت امیر معاویہ نے نہیں پہچانیا، انہوں مہمان خانے چ لے گئے، روز دے انہوں آلہ تو آلہ کھانے کھوانے، 1 مہینہ وہ دی خدمت کی تھی، تے مہینے تو بعد انہوں کیا بھی انہوں چھڑ دے ہونا، تے نال 10,000 دینار دیتا، حضرت امیر معاویہ نے انہوں ایک تھیلی چ پا کے نا کہ تو غسان دا شہزادہ ہے تے لہذا 10,000 تیرا خرچہ ہے یہ لائیا، تھیلی چ تو انہوں 10,000 ملیا تو دے سفر تے بندن ٹوٹ گئے، سپاہیاں نوں کہنے لگا کون شخص ہے تھوڑا بادشاہ بھائی، انہاں کی نام ہے؟ بڑا رقیق القلب انسان ہے، بڑا اچھا انسان ہے، لوگی دے بادشاہ نے ایویں دا سلوک ہی نہیں کرتے جویں دا میرے نال کیتا ہے، یہ ہے کون ہے؟ کہنے والا آندا ہے ابو سفیان دا بیٹا امیر معاویہ رضی اللہ تعالی، تے جدو غسان دا وہ شہزادہ کہنے لگا منو ذرا ملاؤ تے صحیح، جدو جا کے ملیا نا
تے امیر معاویہ پیندیاں لیندے آندے نے پوچھن دی لوڑ کونی، میں آج بھی محمد دا کمی ہاں، میں ادوں بھی نبی دا کمی سا، میں آج بھی محمد دا غلام ہاں، میں ادوں بھی محمد دا غلام سا، اج بھی نبی دا نوکر ہاں، ادوں بھی نبی دا نوکر سا۔ یہ سارا کچھ اگر ملیا تو نبی دی نوکری کرن دی وجہ تو ملیا ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔